اگر بلوس محبت کر دیے او صرف ایک ماں ہے، باقی سارا جگ جان جو بھی کسے دے نال محبت کر دے کوئی نہ کوئی تما ضرور ہوندا ہے، کوئی نہ کوئی لالچ ضرور ہوندی ہے۔ ایک بلوس محبت کرن والی ایک ماں ہے، اگر دیکھنا چاہندا ہے دیکھ لے ذرا اینوں، اے عورت سی شادی تو پہلے اے اپنی جسم تے مٹی نہیں لگن دیندے سے، اپنے ہتھاں نوں صاف کر دے سے۔ آج وہی ہتھ تیری گندگی دے اندر مل رہی ہے، تیری گندگی نوں صاف کر رہی ہے۔ میں کیا ماں تو تا عورت سی، تیرے ہاتھ تے مٹی لگ جاندی سی، صابن دے نال تو ہتھاں نوں صاف کر دی سی، آج گندگی دے اندر ہاتھ کیوں مل دی ہے؟ کہن لگی تینوں نہیں پتہ ہے میرا لال ہے، میرے دل دا ٹکڑا ہے، میں بڑا پیار کر دیاں۔ اے عورت ہے جری اپنے ہتھاں تے مٹی نہیں لگن دیندی سی، آج تیری گندگی دے وچ ہاتھ مل کے اے دس رہی ہے کہ میں ماں ہاں اور بلوس محبت کر دیاں۔ اے عورت سی کسے دے نک دے وچوں پانی بہ رہا ہے، زکام آ رہا ہے، اینوں الٹی آ جاندی سی، کہہ آ جاندی سی، نفرت کر دی سی، آج اپنے ہتھاں دے نال تیرا نک صاف کر کے تینوں بوسے دیندی ہے۔ میں کہ تو تا عورت سی جری دوسرے دے نک بہندے سی، بچے تو نفرت کر دے سی، آج تو اپنے ایک بچے دا نک صاف اپنے ہتھاں دے نال کر رہی ہے۔ کہن لگی تینوں نہیں پتہ میرا دل دا ٹکڑا ہے، پتہ چلیا کہ ماں اولاد دے نال بلوس محبت کر دیے۔ اے عورت سی جڑی کپڑے روزانہ نیا سوٹ پہندی سی، صاف کپڑے پہندی سی، اپنے کپڑے نو مٹی نہیں لگن دیندی سی، آج تو رو پیا ہے، مٹی دے اندر بیٹھا سی، تیرے رون دی آواز اندے کنا تک آئی ہے، جلدی جلدی دوڑ دی آئی ہے، جی میرے دل دا ٹکڑا، جی میرا بیٹا، چکا چک کے تینوں اپنی گود دے وچ لے لیندی ہے۔ میں کیا اے بچی تو تا ہو سی اپنے کپڑے دے اتے مٹی دا ذرہ بھی نہیں برداشت کر سکدے سے، آج تو بچہ مٹی دے اندر خاک آلود بچہ ہے، مٹی لگی ہوئی ہے، گارا جسم تے لگا ہویا ہے، انہوں چک لیا ہی تیرے کپڑے خراب ہو گئے۔ کہن لگی تینوں نہیں پتہ اے میرے دل دا ٹکڑا ہے، پتہ چلیا کہ اولاد دے نال ماں بلوس محبت کر دیے۔ یہی عورت سی بازار جاندی سی، کہندی سی مینوں اے مہنگا سوٹ لے کے دیو، پیسے بچن یا نہ بچن، مینوں جیولری دا اے سیٹ لے کے دیو، پیسے بچن یا نہ بچن، مینوں جوتا اے مہنگا لے کے دیو، پیسے بچن یا نہ بچن، مینوں ہار اے لے کے دیو، پیسے بچن یا نہ بچن۔ لیکن آج یہی بازار دے اندر ہے، کھلونا لبدی پھر دیے، کہندی ہے کھلونا لے دیو، پیسے بچن یا نہ بچن، تیرے واسطے ریڈی میڈ دا سوٹ مہنگا سوٹ خریدتے یہی فیصلہ کر دیے، میرے واسطے پیسے بچن یا نہ بچن، پہلے میرے بچے دا سوٹ ہوئے گا، مہنگا جوتا خرید دیے، کہن دیے پیسے بچن یا نہ بچن۔ میں کہ اتنی محبت پتہ ہے چلیا کہ ماں اپنی اولاد نال بلوس محبت کر دیے۔ اے عورت سی رات نو دروازے تے دستک ہوئی، بھائی آیا دروازے تے یا والدہ یا دروازے تے نہیں اٹھی، یہی سوچ کے دوسری بہن دروازہ کھول لے گی، بھیا دروازہ کھول لے گا، اور نہیں تو اماں تو کھول ہی لے گی۔ لیکن یہی عورت ہے جدو ماں بن جاندی ہے تو اندے دامن دے وچ آیا ہے، اندی گود دے وچ آیا ہے، اندے بستر تے آیا ہے، تو ہلکا جیاں رویا ہے، اٹھ کے بہ گئی ہے، اور تینوں اٹھا کے ساری رات اپنی نیند نو قربان کر دیتا ہے۔ پتہ چلیا ماں بلو
بلوس اپنی اولاد دے نال محبت کر دیے. اے او بچی سی, اے عورت سی, کسے دا بچہ روندا کہندی سی اینو چپ کراؤ سر وچ درد ہوندا ہے. اے عورت جدو تو ایندے دامن دے وچ آیا ہے, جدو تو ایندی گود دے وچ آیا ہے, اج تو روندا ہے ایندے دل نو درد ہوندا ہے. پتہ ہے چلیا ماں اپنی اولاد دے نال بلوس محبت کر دیے. دودھ نہیں ہے, مل دودھ لینا پیندا ہے. بعد دفعہ بچے دے والد دا سایہ اٹھ جاندا ہے. پیسے نہیں ہیں, اے چوپے لا کے تیرے دودھ دے پیسے بھر دیے. لوگاں دے گھراں دے وچ کم کر کے تیرے واسطے دودھ دا انتظام کر دیے. لوگاں دے برتن مانج کے تیرے واسطے دودھ دا انتظام کر دیے. تیری تعلیم دا خیال کر دیے, تیری ضروریات دا خیال کر دیے. ایک ماں دی ادا نو دیکھو, ایک پیار ہوندا دیکھو. ہر بوسے دے اندر نظر آندا ہے کہ واحد ذات ایک ماں دیے جیری اپنی اولاد دے نال بلوس محبت کر دیے.